دن اما خدیجۃ الکبریٰ حضرت اما عائشہ صدیقہ تے حضرت زہرا پاک کٹھی ماں تے بیٹی بیٹھیاں ہے اما عائشہ ستیلی پر ہین تے ماں اور علماء تشریف فرمانے سیدہ اما عائشہ صدیقہ عمر وچ حضرت سیدہ زہرا پاک تو چھوٹی سن پر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے شاہ جی کی بلا چودھری دی دھی ہوئے تو نمان ہوتا میں چودھری دی بیٹیاں تو جڑی دھی محمد دی ہوئے علامہ ویس صاحب آپ نے ناز آیا سیدہ زہرا پاک نو تے اما عائشہ نے فرما دیا اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ فرما لگیاں کیوں تے سیدہ فرما لگیاں ویکھو نا تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی اما عائشہ بھی اگو بڑیاں فقیہ حسن آپ فرما لگیاں زہرا تیرا میرا کادا مقابلہ میں مقتدی دی تو امام الانبیاء دی میں غلام دی تو آقا دی میں صدیق دی تو محمد رسول دی بیٹی تیرا میرا کوئی مقابلہ نہیں پر اے دنیا دیاں گلاں نے پر قیامت دے لگ پتہ نہیں جانا جد جنت چ تو علی نال جانا ہے میں نبی نال جانا ہے تو علی نال جانا تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے سیدہ پریشانی ہو گئی اما عائشہ نے دیکھیا زہرا پریشان ہے اپنی جگہ تے اٹھ کے سیدہ زہرا دا متھا چومیا تے سینے نہ لگا کے فرمان لگیا فاطمہ اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں راتی اٹھ کے سجدے چ دعا کر رہی ہوں یا اللہ مینوں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا بال